میں امی محبت کی زبان چ بیان کرنا چاہنا یا اللہ اکبر ساڈے بھی لوگ جنگلی ہوندے نے جنگلاں وچ رہن والے ہوندے نے پینڈو ہوندے نے انہاں دیاں زباناں بھی کوڑیاں ہوندیاں نے انہاں دے جملے بھی سخت ہوندے نے انہاں دے لہجے بھی بڑے کرہت ہوندے نے لیکن آؤ نا میرے نبی دے دور دی اس جنگلی عورت دا ذرا او نقشہ تے دیکھنا جڑا انہیں میرے نبی دا بیان کیتا ہے حضرات گرامی قدر بڑے بڑے فصحا تے بلغا بڑے بڑے خطیب تے ذاکر ایتھے جناب انگلیاں دندا وچ دے کے خاموش ہو جاندے نے کہ ایڈی سونی شان ایڈا سونا حسن کسے خطیب نے بیان ہی نہیں کیتا جڑا سونا حسن اس جنگل وچ رہن والی ایک پادیا نشین عورت نے بیان کیتا ہے سبحان اللہ دیا دیا نکالت رہی تو رجلن ظاہر الوقاتے کہنیاں نے اوئے میرے سر دے تاج ابو محبت کن کھول کے سنی دھیان نال سنی وہ بندہ کڈا سونا آیا جڑا ساڈے گھر وچ آیا تھی رجلن ظاہر الوقاتے جڑا ساڈے گھر مبارک آیا سی نا او دا چہرہ اتنا خوبصورت سی کہ او دا حسن نمایا سی آپ بھی سونا سی تے جڑے پاسے جاندا سی نور وکھیردا جاندا سبحان اللہ دنیا تے آیا کوئی تیری نام مثال پڑھ لو یار دنیا تے آیا کوئی تیری نسل آگے سننا حسن الحلقے ملیح الوجہ کتنا سونا سی حسن الحلقے مطلب بندہ چہرہ سونا نہیں سی او دی پشانی بھی سونی سی او دے بازو بھی سونے سن او دا علم نشرہ والا سینہ بھی سونا سی او دے بازو بھی پنڈلیاں بھی سونیاں سن او دے پیر بھی سونے سن حتیٰ کہ اللہ نے انہوں سرہ دے بال تو لے کے پیران دے ناہنا تک حسن کا مرقع بنایا ہے اللہ اکبر حسن کا مرقع بنایا ہے ملیح الوجہ ہے وہ دا چہرہ کتنا سونا سی ملیح کہنے نے ایسا چہرے والا جنہوں ویکھیے تے بس ویندے ہی رہیے بندہ رجے ہی نا حضرات دنیا چ سونے بڑے ہوندے نے لیکن جدوں انہاں نوں ایک دو واری غور نال ویکھ لئیے تیسری واری ویکھن تے دل نہیں کردا حضرات گرامی قدر اے پادیا نشین جانگلی عورت کہندی ہے ملیح الوجہ ہے او میرے سر تے تاج اج ساڈے گھر وچوں مبارک آیا ہے او دا چہرہ اتنا سونا ہے جڑا ایک واری ویندا ہے او دا دل کردا ہے سارے کم چھڈ دیاں سب کچھ چھڈ دیاں ہر کم بھول جاواں بس سونے دا چہرہ ویندا رہواں سبحان اللہ میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا پڑھ لو یار چاکے دا وکھو میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا اللہ اکبر لم ضعیف ہو سجلتن ولم تزر ہو بھی سالتن اتنا سونا ہے او دی گردن لمبی اونوں عیبدار نہیں کر دی بلکہ اتنا سونا ہے قسیمن وسیمن او دا چہرہ با کمال ہے اور او دا حسن آپ بھی با کمال ہے جس پاسے جاندا ہے ادھر حسن بندا جاندا ہے اللہ اکبر وفی عینہ تاج وفی اشفارہ وطفن او دیاں اکھاں کالیاں تے موٹیاں موٹیاں وفی عینہ تاج کالیاں تے موٹیاں موٹیاں جتنی اکھ دا اے وچری پتلی جڑی ہوندی جتنی کالی ہوندی اتنا حسن زیادہ ہوندا اکھ جتنی موٹی ہوندی اتنی پیاری ہوندی وفی عینہ تاج او دیاں اکھاں موٹیاں تے کالیاں کالیاں وفی اشفارہ وطفن او تے آبرو لمبے لمبے میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے اکھاں دی گل ہوندی بھی کہندیاں نے اکھ والو اکھ خالو اکھاں اتنیاں سونیاں نے موٹیاں بھی نے کہ انہاں آپ سرما نہیں پایا بلکہ اللہ نے قدرتی انہاں دیاں اکھاں انج دیاں بنائیاں نے جویں لگدا ہے کہ آپ ہی سرما پایا ہویا ہے انج لگدا ہے کہ 24 گھنٹے سرما لگا ہویا ہے سرم کی اکھاں نے پیاریاں اکھاں نے ازجو اکرم اللہ اکبر دو
دوے آبرو جیڑے نے اے بریک تے لمبے لمبے نے تھی انہوں کے ہی ساتاؤن ہوتی گردن اتنی چمکدار ہے اتنی نور والی ہے اتنی لطیف و کثیف ہے اتنی پیاری گردن ہے کہ جدو وہ کوئی شہر کھاندہ ہے انج لگتا ہے کہ شہر ٹھل دی نظر امری ہے دنیا کوئی تیری نام مثال دا پڑھ لو یار دنیا تے آیا کوئی تیری نام مثال دا اللہ اکبر فی لحیتہی قصاصن ان داڑھی کی گل کیتی ہے اس آمن والے دی داڑھی کیتی سونی ہے فی لحیتہی او دی داڑھی گنی تے چمکدار داڑھی ہے بڑی پیاری داڑھی ہے اللہ اکبر اذا سامتا فعلیہ الوقار حضرات سامنے کیا ہوئے گا بعض بندے سونے تے ہوندے نے انہاں دے نین تے سونے ہوندے نے انہاں دی اکھاں بھی سونیاں ہوندیاں نے انہاں دے آبرو بھی سونے ہوندے نے انہاں دی داڑھی بھی سونی ہوندی ہے لیکن وہ بولن تے انہاں دا حسن بندا ہے کہ چپ رہن تے انہاں دا حسن نظر نہیں ہوندا اللہ اکبر اذا سامتا فعلیہ الوقار وہ جد سونا چپ کر کے بیٹھتا ہے وہ تے وقار دے وچ عظمت آ جاندی ہے تے پھر بعض بندے ہوندے سونے نے لیکن بول دے نے کہ انہاں دے جناب حسن ظاہر ہو جاندے نے انہاں دا حسن ختم ہو جاندا ہے لیکن اے بی بی کی کہندی اذا تکلم سما وعلا الباہو جدو بولدا ہے او تے چہرے تے رونق تے نور مزید آ جاندا ہے دنیا تے آیا سونا بول گونج دیئے او دی آواز گونج دیئے یہ میں آپ سونا ہے او دی آواز بھی سونی ہے تے گونج دیئے جی میں پہلے بندے محسوس ہوں دیئے یہ میں آخری بندے محسوس ہوں دیئے تے چھڑی آواز گونج دیئے حضرات بندیاں دی آواز گونج دار ہوں دیئے لیکن مٹھاس نہیں ہوں دی اونا دی بولی میں جناب مٹھاس نہیں ہوں دی اگے